الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم وبہ نستعین وہو خیر ناصر ومعین۔ معزز سامعین کرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ مبارک رمضان ماہ سیام بہترینہ اور پربرکت میاشت آغاز دے دی میاشت متعلق تعارف کے پیغمبر اسلام دی حد پوری فرمائلی دی نومکم فیہ عبادت وانفاسکم فیہ تسبیح۔ دی میاشت کے عبادتونا خود عبادتونا محسوب کی گی، شمار کی گی۔ دتا سو خوب کول ہم روزہ دار دا مؤمن خوب کول ہم دی میاشت مبارکی کے عبادت حساب کی گی۔ وانفاسکم فیہ تسبیح، اور تاسو سلوی خستل ہم ہری وسلوی پا بدل کے اللہ دا تسبیح ثواب لکی۔ ودعاؤکم فیہ مستجاب وعملکم فیہ مقبول۔ دمیاشت برکت دادے، کمال دادے دا اللہ طرفنا، یہ بہترین نعمت دادے، ہر یو نیک عمل دا تاسو قبول شدہ دے بارگاہ الہی کے، اور ہر یو دعا اور ہر یو آواز دا تاسو بارگاہ پروردگار کے استجابت کی گی۔ ہر یو آواز دا بارگاہ الہی ترسی گی اور مقام اجابت تدرسی گی۔ دی میاشتے یو فرمان دا مصطفیٰ نبی دا تاسو خدمت کی عرض وکم دوستانو دا ماہ مبارک سیام دی بہترین میاشتے دا رمضان المبارک یو ہدف دادے چا انسان خپل دا کل کال و لکم گناہانی دی بارگاہ الہی کے غم معاف کی اور دا بخشش اگا نعمت پروردگارنا حاصل کی۔ لہذا فرمائی ان شقی من حرم غفران اللہ فی هذا الشہر العظیم۔ پیغمبر اسلام فرمائی چا دی بہترین میاشتے کے بدبخترین فرد آغا دے چگا دا گناہان و بوجھ دی ماہ سیام کے اللہ بارگاہ کے کام نکی اور خپل گناہان معاف نکی پروردگار سخا، اور انگا بوجھ ماہ سیام دا بعد اندغا بدوش باندے انگا سے باقی پاتشی بدبخترین فرد دادے۔ لہذا یو ہدف اور یو مقصد دا مومن پکار دے چا دا خالق بارگاہ کے دا خپل گناہان و معافی طلب کی۔ دویم ہدف دوستان عزیز دا ماہ مبارک رمضان دادے چا احساس دیگران ورگے موجود ہوئی، نورو خلقو ولگی تندے باندے زپوشم خپلے ولگی تندے ذریعے سارا ماں کے احساس پیداوشی چا سارا خوراک نوی دا غد خوراک انتظام با مائی و ذمہ داری و نا ذمہ داری وی، دا چا خوراک نشتا غتا دا خوراک انتظام دا ما ذمہ داری دے، چاہتا زندگی نور سہولیات فراہم ندی، صرف خپلا زندگی نہ بلکہ دا دیگران اور دا نور و خالقوں خیال وساتم اور وہ تا ضروریات زندگی فراہم کولو کوشش کم از کم وکم۔ لہذا پیغمبر اسلام فرمائی ایوہ الناس من فطر منکم صائما مؤمنا فی هذا الشہر کان لہو علی ذالک عند اللہ عتق رقبت ومغفرت لما مضى من ذنوبہ۔ فرمان مصطفیٰ نبی دے خطبہ شعبانیہ کے دا جملہ موجود ہے دا پیغمبر فرمائی چا چاند دی میاشتے کے ایو مؤمن تا افطار ویرک خوراک انتظامی وک دا دی پا بدل کے با اللہ رب العالمین دا ایو غلام دا آزاد کولو ثواب کانہو یو غلام یو انسانی آزاد کڑے وی غ ثواب بورتا مرحمت کی گی۔ دومن دا غد تمام دا زندگی گزشتہ کو میں گناہانی دی اللہ بدغ بخشش ورطا عطا کی۔ اصحاب پختنا وکا یا رسول اللہ موٹول قدرت نہ لارو چا افطار خلقو تا کو مومنانو تا افطاری ویر کو خوراک ویر کو اطعام چا بندوبست اور ذریعہ فراہم کو۔ پیغمبر فرمائی چا اتقوا النار ولو بشق تمرت، ایوے نیمے کھجور ذریعے سرا دا جہنم اور نہ جانتا حفاظت فراہم کو۔ خپل جانو تا دا یو جام اوبو دا یو گٹ اوبو ذریعے سارا دا جہنم اور نہ رہائی اور دا خلاصی اور دا براعت ذریعہ فراہم کو۔ نور و خلقو دا ولگی دا تند احساس پیدا کول دا ماہ مبارک رمضان اہداف و نیو ہدف دے۔ خداوند منان
موتا اول د خپلو ګناهانو بخشش، بیا د نورو خلکو د خدمت، د اطعام اور د نورو خلکو د افطار د ماہ مبارک رمضان توفیق عنایت کی۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم دوستو، آپ دیکھ رہے ہیں محمد نبی حسین چینل۔ اس چینل کو سبسکرائب کریں، بیل آئیکن کو دبائیں تاکہ ہماری نئی آنے والی ویڈیو سب سے پہلے آپ تک پہنچے۔ شکریہ۔